ابو بکر جی تھانوں نہیں پتا اسی اج یتیم ہو گئے ہاں. آقا علیہ السلام دنیا تو چلے گئے. میرے صدیق آؤندے نے اما عائشہ دے حجرے دے اندر میرے پیغمبر دی چار پائی پئی ہے اتے سفید داری دار چادر ہے کانے والے اس چادر تے کلمہ بھی کوئی نہیں لکھیا اس چادر دے اتے آیت الکرسی بھی کوئی نہیں جے لکھی اس چادر تے کل بھی کوئی نہیں جے لکھے ایک چادر جیڑی ہے کلمے تے کلا تو بغیر جے وہ لوگوں پاک وجود تے کلمے تے آیت الکرسی تے کلا دی لکھی چادر صحابہ نے نہیں پائی تے آج تو اس وجود تے پانا جن نے کدی زندگی چ نماز بھی نہیں پڑھی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح کر کے میرے نبی دے مکھڑے تو کپڑا پرا کیتا ہے تے پیشانی تے بوسا دیتے نے تے آندے نے محبوبہ یہ کوئی موت سی جڑی آ گئی ہے اج تو بعد تھانوں موت نہیں آئے گی. حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح البخاری دے اندر باب بنے ہیں کہ میت دا بوسا لینا جائز ہے. لوگوں حدیث لے کے آئے نے ہن جڑے لوگ آندے نے نبی زندہ ہے انہاں نوں سوال کرو وہ لوگوں میت دا بوسا لینا جائز ہے. وہ مولوی کہے گا جائز ہے ان کو دلیل پیش کرے گا کہ جدو آقا فوت ہوئے ابو بکر نے بوسا لیا انہوں کہا نبی پاک دے فوت ہی نہیں ہوئے تو دلیل کیوں دین دے. میرے ابو بکر اسرا مسجد نبوی کے اندر داخل ہوندے نے تے صحابہ دا بہت بڑا جمگٹ ہے تے آقا علیہ الصلوۃ والسلام دے یارے غار منبر تے چڑھ جاندے نے. عمر تلوار لہرائی جاندا ہے تے ماں ماتا دے نعرے ماری جاندا ہے. حضرت ابو بکر آندے نے عمر بہ جا فابا. عمر آندا میں نہیں بہنا. فرمایا کیوں نہیں بہنا؟ عمر گل کی ہے اے اللہ دے رسول فوت نہیں ہوئے. حضرت ابو بکر آندے نے عمر تو بار بار آنا اللہ دے رسول فوت نہیں ہوئے کوئی دلیل ہے ہی؟ عمر چپ ہو گئے. ہن عمر کہے اللہ دے رسول فوت نہیں ہوئے تے دلیل میرا ابو بکر منگدا ہے. اگر تو کہے نبی پاک فوت نہیں ہوئے میں دلیل منگنا لڑنا کیوں ہے؟ عمر بیٹھ گئے نے تلوار میان چ پا لئیے تے میرے ابو بکر چڑھ جاتے رہے منبر تے چڑھ گئے نے تے فرماندے رہے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات. من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل وإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین. اور جیڑا عقیدہ اج تو 1500 سال پہلے ابو بکر صدیق دا سی مسجد نبوی تے منبر تے او لوگوں اوہی عقیدہ جہل حدیث دا. ابو بکر بھی کہہ رہے نے جڑا عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا ہے. جڑا عبادت کردا اللہ دی او دا رب زندہ رہے گا. تے میرے ابو بکر نے قرآن دی آیت پڑھی نہیں ہے محمد مگر اللہ دے رسول نے. او لوگوں اگر طبی موت فوت ہو جانیاں میدان جنگ چ شہید کر دیتے جان تسی اپنی ایڑیاں تو پھر جاؤ گے. اللہ اکبر کبیرہ. جنہیں پھرنا انہیں نقصان کرنا تے اپنے ہی کرنا ہے. حضرت عمر آتے نے جدو ابو بکر نے قرآن دی آیت پڑھ کے سنائی ہے ایویں معلوم ہوتا ہے کہ قرآن دی آیت اج ہی نازل ہوئی ہے. آقا علیہ الصلوۃ والسلام دی چار پائی سوار منگل بدھ 3 دن پئی رہی ہے. اللہ اکبر کبیرہ. صحابہ جاندے نے حجرے چ 10 جاندے نے درود شریف پڑھدے نے تے باہر آ جاندے نے. کئی بدبخت ایسے نے انہاں صحابہ دی یہ گل کر دے ہو جنہ نبی دا جنازہ بھی نہیں پڑھیا. میں کیا لانتیا جنازہ او دا پڑھی دا جدے گناہ ہون جڑا گناہاں تو پاک ہوئے او دے جنازے پڑھن دی لوڑ ہی کوئی نہیں. نبی نو تے رب نے گناہاں کو بچا کے رکھیا. نبی دا گناہ ہی کوئی نہیں معصوم عن الخطا. منگل والے دن شام نو نا میرے پیغمبر نو صحابہ نے دفن کیتا. اما عائشہ دے حجرے چ نا پردہ سی پردے دے نال امہات المومنین نے جب
واپس ہوئے نا اس طرح کر کے پردے چو حضرت فاطمہ بول کے آدھی نے انس اج اس وجود تے مٹی پا چھڈی تے جدا کدی تھک بھی تو ہاں زمین تے ڈگن نہیں سی دیتا. وے انس بلال نبی دے او یارو نبی تسی کتھے چھڈ آئے ایڈے سونے بکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانوارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواش گم ہو گئے تے بھول گئیاں تقریراں. میرے بھائی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آقا دے فوت ہون تو بعد 2.5 سال ہی کڈے. حضرت فاطمہ زہرا 6 مہینے زندہ رہیاں. حضرت علی آندے نے میں فاطمہ نو 6 مہینے کدی مسکراندیا نہیں دیکھیا. تے بلال مدینہ چھڈ کے اونجی ٹر گیا شام چ. وہ پھر آقا ملے خواب چ فرمایا بلال میرا شہر ہی چھڈ کے ٹر گیا تیرا ملن تے دل نہیں کردا. پھر بلال شام چ مدینے چ آئے. سارا مدینہ کٹھا بلال و اذان سنا دے جڑی نبی پاک دے دور چ گئی. فرمایا میرے کو اذان نہیں کہی جاندی. حضرت حسن حسین آئے چاچا ہی سنا دیو نا. فرمایا تھوڑی کدی نبی نے نہیں سی موڑی بلال کی میں موڑ سکتا. بلال نے اذان شروع کی تھی اشہد ان محمد تے اپنے بے ہوش ہو کے ڈگے پے کیونکہ اگے اشہد ان محمد کہی دے سامنے آقا نظر ہوتے سامنے نبی پاک دا دیدار ہوتا. اس واسطے میرے بھائیو یہ سب خرافات نے. اے جڑے میلاد النبی دا جلوس ہے یہ حضرت امام ابو حنیفہ دی زندگی بھی نہیں ملتا جدی تقلید کر دے. اگر کوئی امام ابو حنیفہ دی زندگی جو ثابت کر دے میں اس مولوی نو منہ منگیا انعام دے دے. چلو پیر عبد القادر جیلانی دی زندگی ثابت کر دے. صحابہ دے دور سے ویسے ہی کوئی نہیں. 600 سال تک اس جلوس دا وجود کوئی نہیں. اور نبی دے آخری صحابی ابو طفیل عامر بن واصلہ 110 ہجری چ مکے چ فوت ہوئے نے. نبی دی وفات تو بعد 99 سال زندہ رہے. کنے سال؟ 1 سال اس صحابی نے جلوس کڈیا یار سانو وکھا ہی دیو. کی آدھے نے سوائے ابلیس کے سبھی خوشیاں بنا رہے. میں کہا معاذ اللہ پھر ابو بکر بھی ابلیس ہی ہے. معاذ اللہ استغفر اللہ. کیونکہ ابو بکر نے تو نبی دی ولادت دا جلوس نہیں کڈیا. بولیے عمر نے کڈیا عثمان نے کڈیا علی نے کڈیا. بولو تو صحیح. جیڑا ابو ہریرہ 3 سال تک پیغمبر دے نال رہا ہے جیڑا 5374 حدیثاں دا حافظ ہے تے پیغمبر دی وفات تو بعد ابو ہریرہ جڑے نے 43 سال زندہ رہے. دکھا دے یار اسی ساڈا کوئی تھوڑے نال ویر نہیں. اما عائشہ بھی زندہ رہیاں نے 43 سال جڑیاں 2200 حدیث دیاں حافظ نے. پیغمبر دی جلوت نو بھی جان دیا نے خلوت نو بھی جان دی. اگر کسی کڈیا یا حکم دیتا نبی پاک نے یار سانو بخا دیو ساڈی کوئی لڑائی نہیں تھوڑے. ہن طاہر القادری آندا میلاد النبی اپنی کتاب چاہتا ہے صحابہ نے اس واسطے عید نہیں منائی انہوں نے غم بڑے سن. تے مولوی غلام رسول سیدی آندا شرح صحیح مسلم صحابہ نے اس واسطے عید نہیں منائی انہوں نے کام بڑے سن. میں ویلے تسی اللہ تعالی عمل دی توفیق دے. واخر دعوانا الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی عبادہ المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب.
دعا کرو اللہ میرے عتیق الرحمان نو بہت بڑا خطیب اور عالم دین بنائے، اللہ دی جوانی علم و عمل دے اندر برکات نازل فرمائے، اللہ دی جوانی علم و عمل دے اندر برکات نازل فرمائے، اللہ دی جوانی چ برکات نازل فرما میرے